السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پترو اگے ہو جاؤ، اے دیواراں چھڑ دیو نا، جنے جڑے بیٹا اگے ہو جاؤ، کیونکہ ایک تے سانو ساری رات دے سفر جگراتے او لے دے جاندے نے تے رہندی کسر کندھاں نال لگن والے کڈ دیندے نے سارے۔ جی میرے پیارے، ایدی آواز ماڑی جی کھولو، اے اندر والی دی آواز ماڑی جی کھول دیو ذرا۔ میں نے عرض کیا ہے جناب کی خدمت عالیہ میں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھاری آواز والا تھوڑا جا، آواز دی بریکی ختم ہوئے گی۔ ان الحمد للہ والصلاة والسلام على رسول اللہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا النبی قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا، وإن كنتن تردن الله ورسوله والدار الآخرة فإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما۔ اج تے بہندے ہی استاداں دا نام لیا، میں تے حضرت خطیب ایشیا نہیں، جڑے خطیب ایشیا سن نا وہ یاد آ گئے، انہوں نے یاد، ویسے تو یاد ہر ویلے رہندے نے، انہاں دی زندگی دے اندر جتنا قاری صاحب واسطے انہاں دے تذکرے، انہاں دیاں واسطے، انہاں واسطے دعاواں میں کیتیاں نے، پوری روئے زمین تے شاید کوئی 1000 بندہ رل کے بھی نہ کرے جنہیں انہاں دی خدمت کیتی۔ اس خدمت دا صلہ میرے بچیاں دے نانا جی میاں شیر محمد مہار رحمت اللہ علیہ فرمایا کردے سن، 5-7 سال ہو گئے اللہ کول چلے گئے، تے فرمایا کردے قاری صاحب دے پگ وٹ بھرا بنے ہوئے سن، پگ وٹ بھرا سمجھ دیو، اپنی پگ لا کے قاری صاحب نے میاں شیر محمد دے سر تے رکھی، تے میاں شیر محمد نے اپنی پگ او ضلع ہزار دیاں پگاں ساڈیاں جی او جناب لا کے قاری صاحب دے سر تے رکھتی۔ آخری عمر تک قاری صاحب نے پھر میاں شیر محمد دا جنازہ بھی پڑھایا، لو جی بھرا ہون دا حق ادا کر دیتا۔ تے جناب فرمایا کردے سن قاری عبدالحفیظ صاحب دی طرفوں سانو جاگ لگی، معمولی بات نہیں کوئی، فرماندے نے میں تو نادان ہی تھا، دانستہ بھی کیا نہ کیا، میں تو نادان ہی تھا،
دانست بھی کیا کیا نہ کیا، پر لاج رکھ لی میرے اللہ نے مجھے تجھے ہمیں رسوا نہ کیا۔ بات دل میں ہی تھی دل میں رہی اور کام ہو بھی گیا، اگر بولن والی گل منی جاندی تے گونگیاں تے بوڑیاں دیاں کون سندا۔ جی جی میرے سونے ویر، کمال شعر لکھے میرے استاد خطیب ایشیا رحمہ اللہ تعالی، کہ فرما دینے میں تو نادان ہی تھا۔ دل کردہ ایک شعر میں 10 باری پڑھا، لیکن پھر تے خطیب ایشیا دا شگرد ہون دا حق ادا ہوئے گا، لیکن میں لوگاں دی وجہ تو کہ لوگ آکھن کے پتہ نہیں کی ہو گیا انہاں نوں، اس واسطے میں قاری صاحب 100 واری بھی پڑھن تے انہاں نوں جڑدا ٹکدا سی، میں زیادہ زیادہ 2 واری گل کہہ لگا یا 3 واری بس، اس تو زیادہ مینوں پھبدا جڑدا بھی نہیں۔ جی میں تو نادان ہی تھا دانست بھی کیا کیا نہ کیا، پر لاج رکھ لی میرے اللہ نے مجھے رسوا نہ کیا۔ بات دل میں ہی تھی دل میں رہی اور کام ہو بھی گیا، ایسا کون کہ جس نے زبان کا تکلف بھی گوارا نہ کیا۔ یہ گل تے کئی باری تجربے تواڈے بھی آئی ہوئے گی، میں نہیں کہندا صرف میرے تجربے چاہیے۔ ایک باری ایتھے ڈچکوٹ تو اگے سلونی چال ہے سمندری نو جائیے، اتھے نال سجے پاسے پنڈ ہے، میں نام بھول گیا ہودا، بڑی دیر ہو گئی۔ اتھے ایک باری جلسہ رکھیا انہوں نے، گجراں دا گھر ہے اتھے، ایک ساڑیاں تقریراں بڑیاں سندے نے، تے او جناب کراچی انہاں دی بیکری، گجراں دیاں زیادہ بیکریاں ہوندیاں، کراچی بیکری تے کدے پچھوں آندے نے اتھے پنڈ، تے اس ویری آئے نہ تے کہندے نے یار قاری محمد یعقوب دا اتھے جلسہ ہی کرا دی۔ اس انہاں دی دانش دے مطابق انہاں دے دادیاں پردادیاں تو لے کے 200 سال دی مدت اندر اس عرصے اندر صرف اگر کسی مواحد دا بیان سی تے قاری محمد یعقوب فیصل آبادی دا سی، پہلا ہی بیان۔ اتھے جناب انہوں نے سٹیج باہر لا دیتا، دنیا آ گئی، پنڈ کٹھا ہو گیا، پنڈاں چو لوگ آ گئے، تے ادھروں جناب اسی سٹیج تے جا کے بیٹھے تے بارش شروع ہو گئی، تے میرا شاگرد حافظ زاہد وہ تقریر کر رہا ہے، تے میں جناب بعد اچنا میں سوچا کہ تھوڑی دیر بیٹھ کے ہو جائیے، میں کہا بندے پھر ذہن چایا کہ بندے جڑے آئے نے یہ کرو کریے تے بیٹھ کے پورے نہیں آنے، تے یہ کرو کری ٹر گئے تے مڑ کے آنا کسے نے نہیں، کیونکہ مینو کہڑا جان دے تھے زیادہ لوگ اس پنڈ دے، پہلی باری جو آنا ہویا۔ تو برکیف جناب میں آخیا بارش رکے ہی نہ، صبح تک پروگرام تے ہو گیا ختم۔ میں اتنے بیٹھے دل چ سوچیا، الفاظ نہیں بولے، دل چ میں سوچدا پیا کہ اللہ سونیا اج قرآن دی بارش ہو لین دے، تو اے بارش پھر بھی پا دے گا، تیری مرضی دے سودے نے، اللہ تیری توحید بیان ہو لین دے اج تے۔ دل چ سوچنا ہی شروع کیتا ہے، دل وچ بھی پورے الفاظ نہیں، ارادہ جڑا وہ بھی نہیں پورے ہوئے، تے بارش اوتھے ہی رک گئی، صبح دیاں اذاناں تک بارش نہیں ہوئی اوتھے۔ 2.5 گھنٹے دا خطاب اللہ دے فضل نال ہویا میرا اتھے، اللہ اکبر اللہ اکبر۔ تے اتھوں باہر نکلے نا جلسے تو بعد گھر جان وا 5 کلومیٹر دے فاصلے تے بارش دے کھال رڑے پے، یعنی 5 کلومیٹر دے ایریے چ مربع میل ایریے چ بارش ہوئی نہیں۔ سبحان اللہ۔ دیکھو ایسا کون کہ جس نے زبان کا تکلف بھی گوارا نہ کیا، وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر یا ایھا
النبی قل لازواجک، ایک تو ہے نا، دوسرا یا ایھا المزمل قم اللیل، قوم اللیلہ نہیں قم القو، قاف پیش قو، قم اللیل الا قلیلا، نصفہ، نصف ادھے نو کہندے نے نا، نصفہ ادھی رات، نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ، او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان، پڑھا کر۔ لکھنا نہیں آندا تے کی کریا کر، بول ذرا، لکھنا نہیں آندا تے کی کریا کر، پڑھیا کر، بولو نا ذرا۔ یعنی لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان، پڑھا کر۔ پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر۔ لا ریب، تیری روح کو تسکین ملے گی، لا ریب نہ ختم ہونے والی، لا ریب تیری روح کو تسکین ملے گی، تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر۔ آ جائے گا تجھے انسان جینے کا قرینہ، آ جائے گا تجھے انسان جینے کا قرینہ، تو سرور کونین کے فرمان پڑھا کر۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ دل دھریا کہ نہیں، میرے تے کلیجے نو رگ پیارے ماں بتا دے، اتنا مٹھا نام سبحان اللہ میرے آقا جناب محمد الرسول اللہ دا صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ، اس واسطے تھے میں عرضاں لا رہے ہیں وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعدا، عدو دشمن نو آکھدے نے اعداء جمع، ادا جملے دا محسن اعدا دا ترجمہ بندا ہے پتھر مارنے والوں کو دعائیں دینے والے۔ سبحان اللہ۔ میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ، صلی اللہ علیہ پھر کہو صلی اللہ علیہ وآلہ۔ تیرے باری کیوں میں کو آیا دوڑے تو کہ تسی اگرچہ تسی لوگ ایویں جناب چپ کر کے نا ہیں جی اللہ لوگ بن کے بیٹھے رہو، توجہ نہ ہوئے لفظاں تے، غور نہ کرو،
تو کل نو کوئی سر پھریا تمہیں پوچھ سکتا ہے، وہ کہے گا کہ یار اتنے آل رسول نو ویکھو منتے ہی نہیں، وہ تو نا تھے ہی کوئی نہیں۔ تسی دس سکتے ہو نا، ہن جواب دین جوگے ہو گئے نا کہ ساڈی تے گل ہی آل تو شروع ہوندی ہے۔ ہاں ہاں، ساڈے ایمان چوں صحابہ اور اہل بیت آل رسول دی محبت نو کٹ دیتا جائے نا تے ایہو جا ایمان سانو جنت وچ نہیں لے جا سکے گا۔ صلی اللہ علیہ ہن تے رٹیا گیا نا، صلی اللہ علیہ آلہ و اصحابہ وسلم واسطے۔ میرے پیارے پیارے دوستو، بزرگوں، معززین کرام، میرے محترم و مکرم ذی وقار جناب حضرت مولانا حافظ ماسٹر حکیم جناب مولانا محمد یوسف صاحب مہار، یعنی مہار تے اردو چے ساڑی پنجابی زبان اندر مہار ہے، مہار سدھا سدھا، اے مہاراں والی مسجد ہے، مہاراں والی نہیں، یہ مہاراں والی مسجد ہے۔ تلفظ بھی اپنا صحیح کرو نا حضرت، اسی اپنا تلفظ جی اپنی کاس دا تلفظ ہی صحیح نہیں کرنا تے اسی کرنا کی پھر اور بندہ صحیح کر سکتا ہے۔ اللہ اکبر، میں ناصر نال بھی گل کیتی ہے، میں ناصر کہندا جی اسی بھی مہار ہونے، مہار ہے جی تسی کیا، اور میں آکھیا مہار نہیں مہار ہونے، مہار سیدھے سیدھے مہار، ہاں جی مہار ہونے، مہار، ہاں جی اے جے تلفظ ساڈے کاش دا جی۔ برکیف اللہ تبارک و تعالی انہاں دا تہاڈا اور اس طریقے نال اج اس جلسے دے روح رواں جنہاں نے تہاڈے نال پیارے پیارے دوستاں دے نال ساریاں برادریاں دے جتنے لوگ بیٹھے ہو سارے نال ہاں جی ملاقات دا موقع دتا ہے۔ ہاں جی عبدالرحیم بیٹا، اللہ تعالیٰ ایدی زندگی چ برکت فرمائے۔ اسی دعا کران گے اللہ انہوں تیاں دیتیاں نے تے اللہ پتر بھی عطا فرما تے جیونے جاگنے تے نیک اور صالح عطا فرما انشاءاللہ۔ تے اور بھی انہاں تو علاوہ انہاں دے بھائی نو بھی، عبدالغفار نو بھی، اور اس طرح جڑے جڑے بے اولاد نے، اسی صرف اے نہیں کہ تسی آئے ہو جنہاں نے جلسہ کرایا دعا او دے واسطے باقیاں واسطے دعا ہی نہیں تواڈے سارے واسطے دعا کران گے آخر تے اللہ جنہ جنہ دی جو جو ضرورت ہے ساریاں لوڑاں تھوڑا پوریاں فرما دے، ہے جی سارے دے دلاں دے نیک ارادے سارے ہی پورے فرما۔ کیوں جی پیچھے گل رہ گئی، توجہ فرمانا ذرا۔ اس واسطے میری عزتاں والی روحانی ماؤ بہنوں، عزیز طلباء کرام، معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اج دے اس تبلیغی اور اصلاحی پروگرام نو اللہ سونا اپنی رحمت نال ہاں جی قبول و منظور فرمائے۔ میرے سونے بات وہ دور ختم ہو گیا، ٹھیک ہے نا، وہ دور ختم ہو گیا۔ لوگ کہندے تے ہیں نے کہ قاری صاحب 3 گھنٹیاں تو پہلے تقریر نہیں بند کرنی۔ اچھا تے جے جاؤ نا ایک پنڈ چسی گئے، انہوں نے ساڑا پرہیزی کھانا نہ پکا سکے، مرچاں ایڈیاں ٹھوکیاں نہ ٹکا گئے۔ اچھا وہ مرچاں نہ میں ایک لقمہ لایا تے ہوئے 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 ایتھوں ہونٹاں تو لے کے تے میدے تک جناب انج سی جی میں آگی اندر سٹ دی۔ اچھا او میں آکھیا یار ہن بھوک بھی بڑی لگی، پرہیزی کھانا بھی نہیں، اوتھے پنڈ دا ماحول کوئی چیز اور بھی نہیں، تے میں آکھیا یار کوئی گھیو دی چمچی لے آؤ تے مچ مر جائے گا ذرا۔ او جناب پورے پنڈ چو ایک چمچی دیسی گھیو نہ لبا، پورے پنڈ چو تھلے۔ میں آکھیا سن لو 3 گھنٹے بعد ایتھے کیڑا بندہ رہ لکاں تو ڈالڈے دی پیداوار انہیں جناب بندے لاکھ ہی دورے کر دیتے، جوانی تے ویکھی نہیں انہاں لوگاں نے۔ ہاں جی آخر ڈالٹا گھی لے آئی، میں کہ جی ڈالٹے نو گھی کہندے ہو نا، او دے نال بھی گھی لاندے ہو تے پھر تائیاں پھر لے لو صحت بھی لے لو پھر، جتھے ریت رکھی پئی ہے۔ میں کیا اللہ اکبر۔ تو برکیف جناب اس واسطے لمبی بات نہیں، ایسی سٹیج دے خطیب ہاں، ہر روز ایک دن 2 3 بسا اوقات ہے بچہ بیٹا میرے شاگرد نال ہوندا ہے، کئی انج ہویا کہ اسی ایک دن اسی 5 تقریراں بھی کیتیاں، لیکن میرے مالک دی توفیق ہے ہن تے گل پہ ڈھول وجانا پینا نہ ہے، ہن سپیکر ساڈی تقریر والا تے نہیں، اے تے ایویں جڑ مارن والا ہے کہ ہاں جی بس منجی جوگا ہو جاوے مہار تہاڈا، منجی جوگا ہو جاوے تے مہینہ نہ اٹھ سکے بس، ہاں جی جلسہ تسی تے کرا لیا، تسی تے چسکا لے لیا، ہاں جی لیکن ساڈا تے کام ہو جانا۔ برکیف جناب ہاں جی اگر سپیکر سیٹ ہون نیند پوری ہوئی ہوئے اللہ دی قسمیں
پنجویں تقریر تے حجرا شاہ مقیم پوچھو اس بیٹے کولو پنجویں تقریر تے جڑی 1 بجے تو بعد شروع ہوئی ایک صبح تقریر کیتی ایک مغرب تو اثر تو بعد کیتی ایک مغرب تو بعد کیتی ایک جناب عشاء تو بعد کیتی ہے عشاء تو بعد 2 کیتیاں ایک سید پور ہے جی اوتھے تو دوسری حجرے جا کے یعنی 5 تقریراں پنجویں تقریر وچ میری آواز ہر 5 منٹ بعد ڈبل ہوندی چلی جا رہی سی یہ میری ماں دی دعا لگی ہوئی ہے اللہ کے فضل نال علماء نے جنہیں روٹیاں پکا پکا کے کھوائیاں اور انشاءاللہ ہے جی دیسی گھیو تے دیسی مرغے تے دیسی کڑک دیاں روٹیاں علماء نے کھانیاں تے نال کہنا برکت دعا کیڑی کری ابا جی نے کہنا محمد یعقوب دی امی دعا کہندے پے نے تے انہاں امی جی نے کہنا میرے بگے واسطے دعا کرو اللہ انہوں عالم بنا دے لو ماما دے 2 ہی اسی بھرا انہوں چھوٹے نو کالا کہندی وہ بھی کالا نہیں لیکن ماما نے نہ رکھے ہوندے میں نو بگا کہہ دی اللہ اکبر اللہ واہ ماما اے ویکھو ماں دا مٹھو پوری دنیا وچ مشہور ہویا ہوا ہے اللہ اکبر بار کیف جناب توجہ فرماؤ ذرا یہ دعاواں لگیاں ہوئیاں نے تے والد صاحب نے یہ گل دسا بھی ایک بڑا بڑا باز جے والد صاحب نے ساری زندگی زمیندارا کیتا ہے اور ایک لقمہ گھر دے وچ حرام دی کمائی دا نہیں آن دیتا بس اپنی روزی دا اہتمام کر لو اگر چاہتے ہو کہ تواڈے گھراں چوں جناب حافظ محمد یا عزیز میر محمدی جیسے اللہ دے ولی پیدا ہون قاری عبدالحفیظ جیسے خطیب ایشیا پیدا ہون تے ماما اور شیخ عبد الرحمن سدیس جیسے اللہ دے ولی امام کعبہ پیدا ہون تو پھر جی اپنی غذا نو اپنی خوراک نو ہے جی اپنی جناب اس خوراک نو روزی نو حلال کر لو حرام دا رکمہ گھر چ نہ اگر اولاد نہ فرما ہوئے نا تے اپنی روزی بلے ویکھیا کر کہ میرا جڑا کھان پین میں بچیاں نو کھوانا پہنا نا یہ چ حرام دی ملاوٹ تے نہیں لے تو اپنی روزی نو حلال تو کر لے پاک روزی حلال کھوا بچیاں نو حرام تو بچا تیری اولاد وچوں بھی اللہ دے ولی پیدا ہون گے جی میرے پیارے ویر یہو جیاں باتاں بھی کدی سنیا کرو توجہ فرمانا میرا جیڑا مضمون میرے ذمہ مضمون تے نہیں کہندے نے جی میریاں 3 بیٹیاں ایک بیٹی عائشہ ہے دوسری حفصہ ہے تے ایک بیٹی جناب خدیجہ ہے تے اے تنہ تے ہی اللہ اکبر اللہ نبی دیاں تنے بیویاں ہیں جی کہندے نے انہاں تے کچھ ذکر ہو جائے آخر تے اے سارے لے کہندے نے جی کوئی اشعار یا کوئی لوری یا کوئی دوسرا تیسرا کچھ نہ کچھ ضرور ہوئے میں زیادہ قرآن پاک تے توجہ دیاں گا دوسری چیز اگر نام ہی بیان ہو سکی نا کوئی بات نہیں توجہ فرمانا ادھر ویکھنا میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد زور نال کہہ دو ذرا صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیارے محبوب نبی صلی اللہ علیہ وسلم ایک دن فرما دینے میری عائشہ میرے خطیب ایشیا استادہ نے بھی ساری زندگی امی عائشہ دیاں عظمتاں دے فریرے بلند کیتے اور اللہ کریم نے اسی دن 17 رمضان نو امی جان حضرت عائشہ دی وفات 17 رمضان نو خطیب ایشیا جڑا ساری زندگی امی عائشہ دیاں عظمتاں دے فریرے بلند کردا رہیا اللہ نے اسی دن اپنی امی عائشہ دے قدماں وچ سلا دتا کیسے جڑے اس واسطے میں عرض کراں گا ابتدا دے اندر ہی بذات ہو جائے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ میرے کولے 2 مرتبہ خواب دی حالت اندر جبریل آئے اور لوگوں نبی دا خواب بھی وہی دیاں قسماں چوں ایک قسم ہے نبی دا خواب سچا ہوندا ہے تے وہی ہوندی ٹھیک ہے نبی دے وہی دیاں 3 قسماں نے کہ جبریل لے کے آندے نے دوسری قسم کہ نبی دے دل چلا القا کردا ہے الہام ہوندا ہے ٹھیک ہے وہ بھی وہی دی قسم ہے تیسری قسم یہ ہے کہ اللہ تبارک و تعالی نبی نو خواب وچ وکھاندا ہے جڑی خواب وچ گل نبی نو جڑا خواب آوے وہ بھی وہی ہے
ٹھیک ہے نا سا. اللہ دے نبی فرما دینے ایشا خواب دی حالت اندر 2 مرتبہ جبریل میرے کو لے آئے حریر دے پردے دے اندر جنتی ریشمی غلاف دے اندر رومال دے اندر ایک شکل و صورت لپیٹ کر کے آئے اور جناب میرے سامنے اس شکل و صورت نو انج کھولیا اور او دے وچوں ایک شکل و صورت نظر آئی تے نالے آکھیا جبریل نے ہی اللہ کا یا محمد ہی اللہ کا یا محمد سونے آؤنج تے ساریاں بیویاں تواڈے واسطے مگر عائشہ دی تخلیق تواڈے واسطے عائشہ دا گلگارا تواڈے واسطے عائشہ نو پیدا ہی تواڈے واسطے کیتا گیا ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم. ایویں تے نہیں استاداں نے بخاری اور مسلم دیاں تقریباً 5-6 حدیثاں انہاں دا ترجمہ کیتا. فرماندے نے اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے اچھی عظمت ہے امی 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 عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے صدیقہ مطہرہ منورہ دسے صدیقہ مطہرہ منورہ دسے حبیبہ حبیب خدا دسے اچھی عظمت ہے امی عائشہ دی. جی ادھر ویکھو سورت نور دی جدوں وی تلاوت ہووے امی عائشہ دی روشن صداقت ہووے قاری جگ وچ امی عائشہ دا حافظ جگ وچ قاری جگ وچ حافظ جگ وچ قاری جگ وچ. یہ میں بار بار زور کیوں دیتا ہے؟ اس قاری تو مراد حافظ تو مراد کون نے؟ استاد جی قاری عبدالحفیظ ہے ورنہ میری اپنی گل ہوندی مینوں زور دین دی کی لوڑ سی. جی ادھر ویکھنا قاری جگ وچ امی عائشہ دا ہر حال وچ مدا سرا دسے اچھی عظمت ہے اچھی عظمت اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے اچھی عظمت ہے امی عائشہ دی. اللہ دے نبی فرما دینے عائشہ وہ شکل و صورت تیری ہی ہویا کر دی سی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ انہاں دیاں بھی 3 خواہشات سن زندگیاں اللہ کو دعا کر دے سن. ایک میری خواہش ایک ہے اللہ مینوں بیٹی عطا فرماوے او دا نام میں عائشہ رکھاں جدو بالغ ہو جاوے تے محمد صلی اللہ علیہ وسلم دی بیوی بنا دیاں. اللہ نے بھی پوری فرمائی کیوں جی بھی پوری فرمائی. دوسری خواہش ایک ایسی کہ چہرہ مصطفیٰ دا ہووے نظراں صدیق دیاں ہون تے ویکھدا ہی نہ رجاں. اللہ نے بھی پوری فرمائی. کیڑی غار اندر؟ غار ثور اندر. کیڑی غار چ؟ غار ثور اندر ہجرت دے سفر چ ہے. اللہ تیسری خواہش ایک ایسی کہ اللہ مال میرا ہووے اشارہ مصطفیٰ دا ہووے تے سارے دا سارا گھر ہی لٹا دیاں. غزوہ تبوک واسطے میرے نبی چندے دا اعلان فرمایا. اسی نہیں کرن لگے چندے دا اعلان بات تھی لفظ چندہ آیا نہیں تو لوگوں کا دماغ خراب ہویا نہیں. ہاں جی تسی اپنے دماغ نو درست رکھو نہ اج نہ کل پھر بھی کدی نہیں کران گے. ادھر ویکھنا ذرا بڑے خوش ہوئے بھئی چندے دا اعلان نہیں کرنے کا کڈے خوش ہوئے نے لوگو. اللہ دی قسم واہ جی واہ سبحان اللہ. چلو کسے گل تے خوش ہوئے ہو نا جی جڑی گل اللہ اکبر. جی میرے پیارے ویر میرے نبی نے چندے دا اعلان فرمایا. میرے نبی دے صحابہ میواں گوار پہ کوئی پنیر لے آ رہا ہے کوئی ستو لے آ رہا ہے کوئی درم و دینار لے آ رہا ہے. ایڈا بڑا ڈھیر لگ گیا مگر اجے تک ٹارگٹ 5% بھی پورے ایڈے بڑے لشکر دا پورا نہیں ہویا. سیدنا حضرت عمر آئے گھر دا ادھا سامان ادھی دولت جناب دے قدماں وچ
اللہ دے نبی فرمایا عمر کی لے کے آئے ہو؟ سونیا ادھی دولت جناب دیاں قدماں وچ لیا دھریے سونیا نال ذہن بنا کے آیا اج مقابلہ ہوئے گا. واہ اج مقابلہ ہوئے گا. جی جی حضرت عمر عرض کر دینے سونیا میں ذہن بنا کے آیا اج کسے دوسرے نو نیکی وچ پہلا نمبر لجانی نہیں دینا. اللہ اللہ حد ہو گئی بھئی. میرے نبی اتنی بات سنی میرے پیارے نہیں کوئی بات نہیں نہیں آج میرے کو بھی جڑے ہیں. اچھا اللہ کہندے نے میں بھی جیب خالی کر کے جانی ساری. اللہ اکبر. اللہ تانوں اتنا کہ دے جیباں بھریاں ہی رہن ہر ویلے. جی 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 میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا گل توجہ ہے بھائی کہ نوٹاں والے جنہوں پریشانی ہوئے وہ چک لوے ایک نوٹ پھر بہان کرا لو سارے ونڈ لیا جی. اللہ اکبر. اللہ کیونکہ تانوں تے جائز نہیں تانوں تے جائز نہیں. ہاں جی تسی تے نہیں یہ جائز ہو رہا واسطے تانوں لینے جائز نے دینے جائز نہیں میرا خیال. چلو ٹھیک ہے مرضی ہے تہاڈی جیڑا جائز سمجھو تسی اہل حدیث ہو مفتی ہو سارے ہی پڑھے لکھے ہو جیڑا فتویٰ اپنے آپ واسطے تسی جاری کر لو وہی جائز ہے. ٹھیک ہے بھائی محمدی صاحب جی کیسی بات ہے یار. یہ اللہ تعالیٰ دی عطا ہوندی ہے گل بھی اللہ دی طرف ہوندی ہے مالک دی توفیق نال. جی میرے پیارے ویر میں عرض کرنا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جدو اتنی بات سنی حضرت عمر کہندے نے سونیا اج مقابلہ ہوئے گا. ذیل بنا کے آیا کسے دوسرے نو پہلا نمبر نہیں لجان دینا. میرے نبی نے فرمایا این ابو بکر کتھے میرا ابو بکر جن نے کدی کسے نو نیکی وچ پہلا نمبر لجانی نہیں دیتا. اللہ اکبر. اللہ حضرت ابو بکر حاضر ہوئے. میرے نبی فرما دینے سونے ابو بکر کی لے کے آئے ہو؟ اللہ دے نبی جی گھر سارا وونج کے جناب دیاں قدماں وچ لیا دھرے آئے سارا کاری وونج کے لیا حتیٰ کہ رات دے اندھیرے اندر صدیق اکبر دیواراں نال ہاتھ مار دے پھر دینے. اسماء بنت ابی بکر پوچھدیاں کہندیاں نے بابا کی لب دے پھر دے ہو؟ پترے تے سوئی ٹنگی سی او بھی لب جائے تے چندے چ پیش کر دیا کسے مجاہد دے کپڑا سین دے کم آ جائے گی. اللہ اللہ اکبر. اللہ جی جی واہ صدیق گھر وچ سوئی بھی نہیں رہن دتی تے گھر کی چھڑ کے آئے ہو؟ صدیق بولے کہندے نے اللہ تے اللہ دے رسول دی محبت اللہ دے رسول دی محبت چھڑ کے آ. جس گھر وچ اللہ رسول دی محبت ہوئے اوتھے کوئی چیز کسے چیز دی کمی آ سکتی کمی نہیں آ سکتی. اللہ دے فضل نال سونیا کمی انہاں نو آندی ہے جڑے جیباں گھٹ کے کنجوسیاں نال مسجد دی گل ہوئے علماء دی بات ہوئے شاعراں دی بات ہوئے اور جناب طالب علماں مدرسیاں دی بات ہوئے تے جناب ہاتھ گھٹ لیندے نے کہندے نے میں انے پیسے خرچ کرتے تے گھٹ جان گے. پیسے ودے نے خرچ کرن نال ودے نے. اے ویکھو صدیق نو اللہ نے کیسا ایمان عطا فرمایا. کہندے نے سونیا میرے گھر چ اللہ تے اللہ دے رسول دی محبت جو موجود ہے. سبحان اللہ. یہ لفظ بھی حضرت محبت کی لفظ ہے محبت میم تے پیش نہیں میم تے زبر ہے. جاؤ گوگل چو کڈو نہ لکھو عربی دے اندر الحب او دا ترجمہ بول کے تانوں دسن گے گوگل والے. محبت اے دو تین واری سن لیا جی محبت لیکن انہوں صحیح کرنا اوکھا ہے. 100 واری بھی کمے گا تو پھر بھی تیرے زبان تے محبت ہی چڑھنی میم تے پیش ہی آئے گی. اے پیش ساڈے ایسی پیش پئی ہے اللہ دی قسمیں ساڈی پیش ہی نہیں جاندی اوتھے ساڈی پیش نہیں جاندی اوتھے. اللہ اکبر. اللہ اللہ. ویکھو نا مولوی یا ایھا النبی اوتھے تک پیش نو لے جاندے نے ساڈی اوتھے پیش ہی نہیں جاندی.
کاریاں دی پیش نہیں جاندی اتنے تک. جی جی میرے پیارے ویر, اللہ تے اللہ دے رسول دی محبت, واہ جی واہ. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے زور دے وقت اعلان فرمایا, سن لیا جے بڑی پیاری بات آ گئی اگے. حضرت میرے نبی نے ظہر تو بعد اعلان فرمایا, اتنے مسجد نبی اندر عصر دی نماز ہو گئی. میرے نبی پھر ترغیب دلا رہے نے, اجے تک چندے دا ٹارگٹ وہ 5% تو ود کر کے 10% ہویا ہے. اتنا زیادہ گیپ کیویں پورا ہوئے؟ اٹھے غنی غنی اٹھے, اٹھے تے کہندے نے سونیاں 100 اونٹ اٹھ, اسی پنجابی جو اٹھ کہنے 100 اٹھ لدے لدائے جدے چ ڈاچیاں بھی موجود نے. ہاں جی 100 اٹھ لدے لدائے سنے پلان, غلے دے دانیاں دے لدے ہوئے سنے سامان چندے اندر جمع فرما لو. کٹ تو کٹ قیمت. سبحان اللہ, ابو بکر زندہ باد. جی جی شان عثمان, شان عثمان غنی, زندہ باد. ادھر ویکھیا جی جی جی, ایک کم از کم 100 اونٹاں دی قطار دانیاں دے بھر دیو, لد دیو, پلان بھی وچے سامان بھی وچے. یہ میرا خیال ہے کٹ تو کٹ لاؤ تے ایک اٹھ 5 لاکھ چ شاید نہ بھریا جائے. کیوں جی؟ وہ اٹھ دی قیمت ہی 5 لاکھ تو زیادہ ہے, زیادہ 10 لاکھ دی بن جاتی سارا. 10 لاکھ گویا کہ ایک حلے دے اندر پہلا جو اعلان کیتا وہ 10 کروڑ دا سی. آج دا 10 کروڑ, ہاں رائج الوقت آج دا 10 کروڑ سی. جی جی اعلان کیتا, میرے نبی ترغیب دلاندے رہے. حضرت عثمان اونٹاں دیاں قطاراں پیش فرماندے رہے. حضرت جبریل آسماناں تو میرے نبی تک آندے رہ گئے تے جاندے رہ گئے. سیدنا عثمان نو جنت دیاں بشارتاں سناندے رہے. میرے نبی کہندے رہے عثمان فی الجنہ, عثمان فی الجنہ. بات لمبی ہون تو ڈرنا, حتیٰ کہ سیدنا عثمان نے 900 اونٹاں دیاں 9 قطاراں دانیاں دے لدے کوئے سنے پلان تے سنے سامان چندے اندر جمع فرمائیاں. تے 9 واری جبریل آئے بھی تے گئے بھی. واہ, جبریل آ رہے نے جا رہے نے. میرے نبی آخر نے عثمان فی الجنہ, عثمان فی الجنہ. 10ویں مرتبہ 100 یا 100 نالوں کم گھوڑے جتنے بھی گھوڑے سن سارے دے سارے چندے اندر جمع فرما چھڑے. اللہ, میرے نبی صلی اللہ علیہ وسلم نے پھر فرمایا عثمان جنتی ہے. واہ, میں 10 ویری جنت دی بشارت وصول کر کے گھر بلے دوڑ پے. دوڑے دوڑے اپنے جا کر کے گھر اندر سجے کھبے اپنے نوکراں چاکراں تک SMS گھما دیندے نے, نقدی اکٹھی کرو, 1000 درم و دینار بنے. سیدنا عثمان ایویں جھولی اندر پا کے لا رہے نے جدے اندر جناب ہاں جی اس طریقے نال ایویں جناب سونے دے دلائی دینار بھی موجود نے. سیدنا عثمان آندے نظر آئے. میرے نبی نے سمجھا, حضور سمجھے کہ پیارے نبی نے ویکھیا انج لگدا جویں عثمان چندہ لے کے آ رہے نے. نبوت نے بھی جھولی پھیلا لئی. دوسرے لوگاں تا جتنا مال آیا ڈھیر اندر شامل ہوندا چلا گیا. سیدنا عثمان دیاں واریاں نبوت نے جھولی پھیلا لئی. حضرت عثمان جھولی اندر اونیل دیتی. میرے نبی صلی اللہ علیہ وسلم حضور ایویں جھولی والے درما دینارانو الٹ پلٹ فرمائی جا رہے نے, اچھالے جا رہے نے. اللہ دے نبی دیاں اکھاں جو خوشی دے آنسو چل پے. جدوں حضرت ابو بکر صدیق نو ہجرت دی اجازت میرے نبی نال ملی. حضرت ابو بکر نے پوچھا نا, اللہ دے نبی فرمایا ابو بکر دوپہر دے ٹائم گھر آئے. ابو بکر صدیق دے لمبی بات ہے, پوچھا تھے آپ نے فرمایا ابو بکر اجازت مل گئی, ہجرت دی اجازت عرشاں تو مل گئی. اللہ دے نبی نال کون ہے؟ فرمایا ابو بکر تیرے علاوہ اللہ اور کسی دا انتخاب ہی نہیں کر دے. سبحان اللہ. ہاں ہاں ہاں,
حضرت ابو بکر یہ گل سن کے روئے. امی عائشہ دی عمر چھوٹی سی. امی عائشہ فرماندیاں نے مینوں اس دن پتہ چلیا ہے جی کہ بندہ خوشی چ بھی رو پیندا ہے. کیوں جی خوشی چ بھی آنسو نکل آندے نے. جی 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 میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم خوشی نال رو پے, اکھاں چوں آنسو جاری ہوئے. آقا آسمان ابلے ویکھ رہے نے, نالے عرض لاندے نے اللہم ارض بی عثمان, اللہ ویکھیا ہی میرا عثمان کیڈا چنگا ہے, اللہ عثمان نال راضی ہو جا. اتنے تائیں جبریل دے پراں دی پرپراٹ سنائی دتی, پراں دی پرپراٹ سنائی دیتی. آ کے جبریل کہندے نے سونیا اللہ فرما رہے ہیں قیامت والے دن ہر بندے دا حساب ہوئے گا, عثمان تو اللہ حساب نہیں لے گا. اللہ اکبر, واہ عثمان بچھڑے تیرے تو تے اللہ حساب ہی نہیں لیندا, مگر کالا دنیا جہان دا مردود تین معاف ہی نہیں کردا. 15ویں صدی آ گئی اجے تک معاف نہیں کردا. اللہ اکبر اللہ. جی میرے پیارے ویر میں عرض کرنا چاہنا باتاں تے دور نکل جان گیاں اگر بات نو کلوز نہ کیتا جاوے. میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد نبی شان ویکھو میرے نبی دیاں بیویاں. آج تے صرف 3 بیویاں دا ذکر کرنا ہے نا, باقی لمبی چوڑی تے بعد گو تے پوری رات انہاں دا ہی نہیں مکنا. ایک بیوی دا ذکر شروع ہو جائے وہ ہی نہیں مکنا, لیکن میں ماڑا ٹچ دینا ہے ٹھیک ہے, تاکہ میرے محترم جناب عزیزم عبدالرحیم صاحب ہیں جی مہار انہاں دی گل جڑی ہے نا پجا دئیے ٹھیک ہے نا بھی. آؤ چلو قرآن دے وچ پڑھیا جائے گا اللہ دی مہربانی دے نال. ادھر ویکھنا ایک دن سیدہ فاطمہ کہہ دو تے پھر میں چل اگے کہو تے پھر رضی اللہ تعالی عنہا. اگر کہو گے تے میں چلاں گا اگے, نہیں تو ہو سکتا ہے 1.5-2 گھنٹے 2.5 گھنٹے اتھے ہی رکھاں تانوں, یہ تھے اس سے لفظ نہیں رکھاں گا. ہاں میں بھی تے آخر استاداں دا چڑھیا خطیب ہاں, میں اگے کیوں چلاں جی اگر گل کسے دے پلے نہ پوے. کیوں جی کو غور نال نہ سنے, استاداں دا حکم ہے اتھے ہی بند کر دیو تقریر, فوراً بند کر دیو گے تقریر. کیوں جی ویکھو قاری صاحب بوڑھے ہو گئے سن ہے جی, اجے تک کسی نو مجالے یا دم مارن دین. مینوں لوگ کہندے سن تواڈے استاد جی بڑی سختی کردے نے, بڑا کھچدے نے, بہت زیادہ لے دے جاندے نے جے دے ادارے قاری صاحب ہو جان خطیب ایشیا. میں آکھیا اس عمر دے اندر اگر قاری صاحب یہ کام نہ کرن تسی تقریر ہی نہ سنو. ہاں آ جاندے ہو شوق نال سارے اٹھ کے ٹرے جاؤ. اگر یہ کام قاری صاحب نہ کر دے تو لوگ تقریر سن دے ہی نہ, ادھیاں نالوں زیادہ بلکہ چوتھا حصہ رہ جاندے, باقی سارے دے سارے لوگ اٹھ کے ٹر جایا کر دے. لیکن قاری صاحب آخری دن جدو ہاسپٹل گئے نے 1.5 گھنٹے دیاں 2 تقریراں کر کے گئے نے. ہاں اللہ دے فضل نال. کی سمجھدے ہو تسی خطیب ایشیا نو برکیف جناب روز ماما قاری عبدالحفیظ نہیں جمدیاں. ہاں اسجد اسجد اے ریکارڈ یار تسی سانو بھیجیا جے. اسجد کہندے نے میں تے سنیا نہیں کدی, تسی میرا نام لیندے ہو میں تے نہیں سنیا. اینو اسی او یونان رہندے نے ہاں جی اج کل سعودیہ نے تو برکہ انہاں نو اسی سنانا ہے جا. اسجد صاحب کہندے نے قاری محمد یعقوب فیصل آبادی کہندے ہوندے نے روز ماما قاری عبدالحفیظ نہیں جمدیاں, قاری عبدالحفیظ صدیاں بعد پیدا ہوندے. اللہ اکبر. کئی دن رابطہ نہ ہوئے تے وہ کہندے نے قاری صاحب رابطیاں نال ضابطے بن دن, اگر رابطے ٹوٹ ویندے نے تے ضابطے ہی ٹوٹ ویندے نے. کیوں جی گل صحیح ہے نا, ہن رابطہ رکھو گے نا. ہاں جی اللہ اکبر اللہ. جی میرے پیارے ویر ادھر ویکھدیاں چلا جانا سیدہ فاطمہ. سارے بولو یار, سارے بولو کہ مینوں ایتھے ہی رکھنا, تسی بھی ایتھے ہی رہنا, پھر میرا کی جانا. ہاں جی سیدہ فاطمہ بطول فاطمہ بنت رسول فاطمہ زہرا فاطمہ زاکیہ مزکیہ فاطمہ صابرہ فاطمہ صائمہ فاطمہ قانعہ فاطمہ شاکرہ فاطمہ عابدہ فاطمہ حافظہ فاطمہ زوجہ علی فاطمہ نبی دی تھی فاطمہ خاتون جنت فاطمہ پاکیزہ گھر دی
خوشبو فاطمہ رضی اللہ تعالی عنہ ایک دن اپنی امی حضرت عائشہ کول بیٹھیاں ہوئیاں. ادھر ویکھو گل شروع کریے نا. سیدہ عائشہ دی حضرت عائشہ کول بیٹھیاں ہوئیاں. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ عرض کردیاں نے کہندیاں نے امی امی ویکھو ماں عمر وچ چھوٹی ہے تھی عمر وچ وڈی. اللہ اللہ لیکن رشتیاں دے تقدس نو پامال نہیں ہون دینا سونیا. رشتیاں دے تقدس بڑے ہوندے نے. ویکھو کسے ویلے انج ہوندا ہے چاچا عمر وچ چھوٹا ہو جاندا ہے بھتیجا وڈا ہو جاندا ہے تے کدی بھتیجے نے نہیں کہا او چاچا نہیں چاچو جی کہے گا. کیوں جی یہ رشتہ دے تقدس ہوندے نے. جی میرے پیارے ویر سیدہ فاطمہ عرض کردیاں نے امی شان تے اللہ نے میرا بنایا ہے کیوں جو میں محمد دی تھی. اللہ اکبر اللہ اکبر. میرے نبی دی زوجہ محترمہ سیدہ عائشہ فرما دیاں نے بیٹی جتوں تک تیرا محمد دی تھی ہونے دا تعلق گل تیری صحیح ہے تے قانون میں دس دینی ہاں. ضابطہ قانون لا جڑا انگریزی دا لا ہے جی قانون میں دس دینی ہاں جڑا اللہ نے اپنے کلام وچ بیان فرمایا ہے. فیصلہ آپ کر لویں میں سنا دینی ہاں جی. کہندیاں کینی حضرت عائشہ اللہ کریم نے اے جناب اصول تے قانون بنایا ہے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم. جی قرآن مٹھاس کدھر لبے گی کسے پاسوں قرآن جیسی. جی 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 اللہ کریم نے قانون بنایا ہے کہ نیک عورتاں نیک مرداں واسطے. سبحان اللہ. جیدی بیوی نیک نہیں ہوئے گی بندہ نیک ہوئے گا اللہ قیامت والے دنوں دی بیوی نیک ہی عطا فرمائے گا. ہاں اگر میاں بیوی نیک ہون گے ساریاں دیاں ساریاں غوراں دی اے دنیا والی بیوی سردار بنے گی ملکہ بنے گی ملکہ. بندہ بادشاہ ہوئے گا تے ملکہ ہوئے گی بادشاہ دی. باقی تے حوراں جمن قرآنیاں ہودیاں نے. سبحان اللہ اتنا جی جی میرے پیارے ویر ہن گل سمجھیا جے. حضرت عائشہ فرماندیاں نے بیٹی اللہ نے قانون بنایا ہے قیامت والے دن نیک بیویاں اپنے نیک شوہراں دے نال جنت وچ جاریاں ہون گیاں. جنت وچ جاندیاں ہویا تیرا ہاتھ علی دے ہاتھ اندر ہوئے گا میرا ہاتھ تیرے ابے محمد دے ہاتھ اندر. ایویں تے نہیں اللہ دے نبی فرمایا سی ساریاں بیویاں چو میری عائشہ دی فضیلت میں جویں عرباں دے نزدیک سرید کھانے دی فضیلت ہے. شوربے اندر بھگو کے نا روٹی ہوئے ٹکڑے انہوں نے بھگو کے تے نرم جا بنا کے لذیذ نمکین کھانا وہ عرباں چ بڑا ہی مشہور سی تے بڑا ہی پسند کیتا جاتا سی. اللہ دے نبی نے فرمایا جی جی ایک اور حدیث سناواں استاد جی سناندے ہوندے سن ساری زندگی سناندے رہے. میرے پیارے استاداں نے سنائی میں بھی کئی باری پڑھی کتاباں دے اندر بخاری شریف اندر بھی موجود ہے. میرے نبی ایک دن عرض کردے نے اللہ
حضرت عائشہ نال پیار یاد آیا، محبت یاد آئی، انہاں نال ملان تے تعلق یاد آیا۔ اللہ دے نبی آخدے نے اللہ جیڑی چیز میرے اختیار اندر ہے، جتیاں تے کپڑے تے کھان پین دیاں چیزاں، میں برابر برابر تقسیم کرنا۔ اللہم لا تلمنی فیما لا املکو، اللہ اس چیز دے بارے چ مینوں ملامت نہ پیا کری جیدا میں مالک نہیں ہاں۔ اے دل تیرے قبضے دے اندر میرا اختیار نہیں چلدا، جدوں بھی مڑدا ہے تے ایشا ول مڑدا ہے۔ اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر، ہن گل سمجھیا جے ذرا توجہ نال ہی سدنا جے طالب علم دی بات تے غور کر دیا جانا۔ جی میرے پیارے ویر ادھر ویکھنا ذرا، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم معمول دے مطابق عصر دی نماز تو بعد اپنیاں بیویاں کول چکر لگایا کرتے سن، خیر دی خبر لے کر کے آیا کرتے سن۔ ایک دن میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت زینب بنت جاش دے کول پہنچے ہوئے، میرے نبی نو حضرت زینب بنت جاش کولے شہد آیا ہویا، تحفتاً گفٹ آیا ہویا، ہدیہ گفٹ ہدیہ ایک چیز ہے، نبی وہ قبول کردا ہے تے صدقہ نبی قبول کردا نہیں، سمجھ آ گئی نا۔ گفٹ آیا ہویا شہد، حضرت زینب نے 2 حصے کیتے، بلکہ 3 3 حصے کیتے۔ ایک حصہ میرے نبی دی خدمت اندر پیش فرمایا، اللہ دے نبی شہد کھاندے رہے، حضرت زینب نال گلاں فرما دے رہے۔ شاید آپ بڑا پسند کر دے سن۔ کتنی دیر بیت گئی تے دوسریاں بیویاں کول پہنچے، حضرت عائشہ کول، حضرت حفصہ کول، حضرت میمونہ کول، یعنی تھوڑی تھوڑی دیر حاضری لگا دیکھو نماز مغرب دا جو ٹائم ہون والا ہو گیا، مسجد نبوی وال رخ کر لیندے نے۔ ادھروں دوسرا دن بھی گزریا تے ایویں ہی گزریا، نبی دیاں بیویاں نو پتہ چلیا، حضرت حفصہ نے حضرت عائشہ نے آپس اندر میٹنگ کی تھی، گل پاس کر لئی، اللہ دے نبی ساڈے کول تھوڑی دیر ٹھہر دے نے، حضرت زینب بنت جاش کول بہتی دیر قیام کر دے نے۔ اسی بھی نبی دیاں بیویاں گھر والیاں اتنا ٹائم سانو بھی دیا کرن جتنا زینب بنت جاش نو دیندے نے۔ جی کہندیاں آپس اندر متے پکا لئی، گل پکا لئی، گل طے کر لئی۔ اللہ دے نبی جدو ساڈے کول اگلے دن آن، اسی آکھی حضرت تواڈے منہ وچوں مغافیر دی مہک جی آ رہی ہے۔ وہ مغافیر ایک درخت دی گوند ہے، وہ تے مکھیاں بیٹھ دیاں نے کچھ نہ کچھ، اور جو شہد بنا دیاں نے تے شہد دے اندر او دا بھی حصہ، وہ ایڈی بدبو ماڑی نہیں ہوندی مغافیر دی مہک۔ پتہ اے بھی سی حضرت عائشہ نو، حضرت حفصہ نو کہ شہد کھاندے نے حضرت زینب کول۔ ہاں جی اس واسطے گل بھی وہ بنائی جڑی بنتی جڑتی سی، کہن تیر نشانے تے لگے۔ جی کہدیاں نے حضرت عائشہ کول آئے، عرض کر دیاں نے سونیاں تیسرے دن بھی گل مختصر میں ہی ہوئے گی نا۔ جی حضرت عائشہ کول آئے، مختصر نہیں کہنا مختصر، میں 3-4 باری بولے مختصر سواد دے تے زبر آئے گی، ٹھیک ہے نا، مختصر۔ ہاں اللہ دے طالب علم واسطے ہے جی، ماشاءاللہ پہلے ہی پڑھے لکھے۔ جی ادھر ویکھنا، جی مختصر بات اسی طرح ہی ہوئے گی کہ جناب تیسرے دن بھی میرے نبی صلی اللہ علیہ وسلم شہد کھانے دے بعد حضرت عائشہ کول پہنچے، حضرت عائشہ یہ ہوئی گل کر دیاں نے، حضرت حفصہ کول گئے یہ ہوئی گل کر دیاں نے۔ میرے نبی پریشان ہو گیا، آپ اس بات نو بڑا
انتہائی ناپسند فرماندے سن. کوئی آکھے تواڈے منہ وچوں مگا کسے چیز دی مہک جی آ رہی ہے جڑی سمیل محسوس ہوندی ہے بندے نو. اللہ دے نبی نے آکھیا اچھا اوہو میں تے شاید ضرور کھادا ہے زینب کولوں, اے دے علاوہ کوئی چیز نہیں کھادی. گل تے ساری شہد دی, روڑا تے شہد دا بنیا ہویا. میرے نبی نے آکھیا اچھا اگر اے گل ہے تے میں شہد اج دے بعد نہیں کھاواں گا. اللہ اکبر. آسمانہ تو وہی آ گئی. اللہ کریم نے فرمایا یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک تبتغی ازواجک, اپنیاں بیویاں دی رضا چاہن واسطے سونیاں انہاں چیزاں نو کیوں حرام کر دیو؟ لما کیوں اے دا معنی بندا ہے لما تحرم ما احل اللہ لک, جڑیاں چیزاں سی تواڈے واسطے حلال کر چھڑیاں صرف اپنیاں بیویاں دی رضا چاہن واسطے حلال چیز نو حرام کیوں کر دے ہو؟ اللہ نے فرمایا سونیاں جلدی نال اپنے الفاظ واپس لے لو, واللہ غفور الرحیم. اللہ بخشن والا ہے, غفور الرحیم ہے. میرے نبی دی پریشانی دا ایک سبب بنی اے بات, ٹھیک گل سمجھا جی. آخر تے حضرت خدیجہ دا, یہ حضرت حفصہ دا اور حضرت عائشہ دا ذکر ہو رہا ہے نا. آخر ادھر ویکھنا, میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اس ویلے اپنے الفاظ واپس لے کے شاید نو میں حرام قرار نہیں دیاں گا, شاید حلال ضرور کھاواں گا. الغرض میرے نبی دی پریشانی دا سبب بنی بات. دوسری بات بنی, اللہ دے نبی نے فرمایا حفصہ میں تینو ایک راز والی گل دساں, مگر اگے کسے نو بولو نہیں کرنی, کسے نو دسنی نہیں. حضرت حفصہ نے گل سنی, اللہ دے نبی تشریف لے گئے. حضرت حفصہ دی تے حضرت عائشہ دی میٹنگ جو ایک ہوئی سی تے اس معاملے تے نال ہی رکھنا سی نا. ٹریاں تے حضرت عائشہ کول کہندیاں نے عائشہ ایک گل کراں, گل راز والی ہے جی اگے کسے نو نہ کریں تے. اللہ بندہ پوچھے امی جان ام المومنین حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ, ماں جی تسی نہ کرو, آپ کر دیاں پیاں نے اگلی نو روک دیاں پیاں نے. واہ, اگر تواڈے کول پیسے نہ ہون مشورہ دینا مفت و مفت, ہاں جی بس کر گل کر دیو تے نالے کہہ دیو کسے کی کرنے نہیں, بس پھر اخبار نوائے وقت بھی پیچھے, پھر جنگ بھی پیچھے. ہاں جی اللہ دے پاس جنگ لگن والی ہو جائے گی شام تک. اللہ معاف فرمائے, اللہ معاف فرمائے. جی جی کل میں ایک آواز ہور کر رہا سا, اس آواز اندر میں دسیا ہے کہ وہ جڑیاں دائیاں نے نا, ہاں جی وہ مطلب جڑیاں پہلے چلیاں گئیاں, بچہ کسے مل گیا سی تے بعد رما جان حلیمہ سعدیہ آئیاں تے آپ نو لے کے آئیاں تے وہی جڑی کمزور سواری سی پیچھے پیچھے رہ گئی سی, جاندیاں ہویاں مکے وال تے واپسی تے تیز گام بن گئی. تے میں آکھیا جدوں کولوں دی گزر لگی نا سواری تے دائیاں کہندیاں نے نی دل دیاں دلے نہ رہ جان, ہواڑ کڈ لئیے دل دی. میں دسیا میں آکھیا عورت نو دل دی ہواڑ کڈ لین دیا کرو, دودیاں پابندیاں نہ لایا کرو. یہاں ڈاکٹر بھی کہندے نے کہ اٹیک گھٹ ہوندا ہے, اٹیک گھٹ ہوندا ہے اور دل دی ہواڑ کڈ دی رہے. مرکب میریاں بیبیاں پینا ہے جی, یہ تے کمزوری ہے, عورت دی کمزوری ہے. میں تو امی ماواں دی گل کردا پیا تے تھیاں پھر کی کرنی ہے, تھیاں تے ود ہی ہونگیاں نا پھر. اللہ اکبر اللہ. جی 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 میرے پیارے ویر, ہاں جی جناب حضرت عائشہ نے گل سنی تے حضرت سودا رضی اللہ تعالی عنہا نال بڑا پیار, کیوں جو حضرت سودا نے رضی اللہ تعالی عنہ نبی دی بیوی, انہاں نے حضرت دا ملان حضرت دا پیار حضرت عائشہ نال ویکھ کے اپنی واری پوری زندگی واسطے حضرت عائشہ دی خاطر ہبا کر چھڈی سی. پھر حضرت ایڈا بڑا کام ہے, ایڈی وڈی قربانی ہے کہ شاید روئے زمین تے کوئی دوسری عورت ایک قربانی دین واسطے تیار نہ ہو.
ਭਾਵੇਂ ਆਖਰੀ ਸਾਹ ਹੋਣ ਉਹਦੇ, ਸਾਹ ਚੱਲਦੇ ਪਏ ਹੋਣ, ਲੇਕਿਨ ਆਪਣਾ ਟਾਈਮ ਦੇਗੀ ਸੌਕਣ ਨੂੰ ਕਦੀ ਨਹੀਂ ਦੇਗੀ। ਲੇਕਿਨ ਵਾਹ حضرت سودا نے کتنا بڑا دل کڈیا. حضرت عائشہ نو بڑیاں پیاریاں لگدیاں سن، کہندیاں نے میری بڑی بہن سودا تیرے نال مینوں بڑا پیار ہے، تیرے میرے تے بڑے ہی احسانات نے، لہذا ایک گل کراں مگر گل اگے کسے نو نہیں دسنی. گل نکلدی پورے شہر اندر پھیل گئی. زور دی نماز پڑھان واسطے اللہ دے نبی تشریف لے آئے. صبح دی نماز دے ٹائم گل کیتی آپ نے، تے صبح دی نماز تو بعد واری ہونی ہے نا امی جان حضرت حفصہ دی، وہ گل کیتے تے گل نکلدی سارے پھیل گئی. زور دی نماز پڑھان آپ تشریف لے آئے. صحابہ کہندے نے مبارک ہوئے. سنیا مبارک؟ آپ نے فرمایا کادی مبارک؟ سنیا آپ ہی تے فرمایا جھگڑے ہی مک گئے، تواڈے بعد خلیفہ ابو بکر ہوئے گا، ابو بکر دے بعد عمر ہوئے گا. اے راز والی گل دسی جی اللہ دے نبی نے. آپ نے فرمایا او ہو گل تے نکل گئی. میرے نبی حضرت حفصہ کول پہنچے. آپ فرماتے نے قرآن انج نقشہ کھچدا ہے، وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَىٰ بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا. جدو پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک راز والی گل اپنی بعض بیویاں چو ایک بیوی نال کیتی، انہیں راز اگے اٹھ کر چھڑیا. اللہ دے نبی او دے کول پہنچے. فَلَمَّا نَبَّأَهَا بِي، اللہ دے نبی نے جدو حضرت حفصہ نو جا کے آکھیا حفصہ میں تینوں ایک راز والی گل دسی تھی، تو راز اگے اٹھ کر چھڑیا ہے. حضرت حفصہ عرض کر دیا نے قالت من انبأک ھذا، اللہ دے نبی جی یہ گل تانوں کنے دسی ہے؟ اللہ دے نبی نے آسماناں ول انگلی اٹھائی. اللہ دے نبی فرما دے قال نبانی العلیم الخبیر. یہ گل مینوں میرے باریک بین خبراں رکھن والے رب نے دس چھڈیے. دوسری گل اے پریشانی دا سبب بنی. ایک اور مختصر گل کریے. حضرت پہلے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے گھر کئی دن چولہے اگ نہیں سے بڑھیا کر دی. اے جناب ہن اللہ کریم نے فراوانیاں عطا فرما چھڑیاں، فتوحات ہو رہیاں نے، مال غنیمت آ رہے ڈھیراں دے ڈھیر لدیا چلیا. ایک واری مال غنیمت اونٹ لدے ہوئے آئے. میرے نبی نو حضرت بلال نے عرض کی تھی سونیا ہاں جی تہجد دا ٹائم ہے تے مال آیا ہے کتھے رکھنا ہے؟ آقا فرمایا مسجد دے سین وچ ڈھیر کر دیو، تے ڈھیری لا دیو. مال اتروایا گیا اور جناب میرے نبی صبح دی نماز پڑھان واسطے تشریف لے آئے. دنیا دے مال بنے ایک نظر بھر کر کے بھی نہیں ویکھیا. دنیا دے مال بنے ایک نظر پار کے نہیں ویکھیا. اللہ دے نبی نماز تو فارغ ہوئے. حضرت نے فرمایا مال جتنا کسی نو لوڑے لے جاؤ. صحابہ گنڈا بن کر کے لے جا رہے تھے. حضرت عباس آئے، بڑی ساری گنڈ بنائی، کہنے بھتیجے میں نو اٹھوا بھی دیو. اللہ دے نبی فرما دے چچا لا تزر وازرۃ وزر اخرى، اپنا بوجھ آپ پہ اٹھاؤ کیوں جو قیامت والے دن کوئی کسی دا بوجھ نہیں اٹھائے گا. حضرت عباس مال نو گھٹا کے اٹھا کر کے لے گئے. مال ونڈیا گیا، گھر پیغام آ گیا گھروں. میرے نبی جھاڑو پھرا کے مال دی جگہ تے اٹھے. ایویں میرے نبی چادر نو ہلائی جا رہے نے، نالے آسمان بنے ویکھی جا رہے ہیں، نال عرض کرتے ہیں اللہ ویکھی آئی محمد اپنے گھرے کچھ نہیں لے چلیا، سارا ہی تیرے نائے بن چلے آئے. میرے نبی دے گھروں پیغام آ گیا بیویاں دی طرفوں. اگے تھے اللہ دے نبی جی مال دی کمی سی، ہن تے ڈھیراں دے ڈھیر مال لدیا چلے آ رہے ہیں. مہینہ ایک نہیں گزردا، دن 10-15 نہیں گزردے، فاقے شروع ہو جاندے نے. حضرت اسی اے نہیں آکھدیاں کہ جناب کوئی پورے سال
دا راشن جمع فرما دیا کرو. نہیں نہیں سونیا کوئی 2-3 مہینے دا راشن تے گھر گلا دیتا کرو. میرے نبی فرما دے اجے تک تے میرے اصحاب صفہ دا انتظام نہیں ہویا, انہاں واسطے ہی پورا راشن مکمل نہیں. اگر پہلے پیغام آ جاندا شاید 1-2 ڈنگاں دا کھانا کھو جاندا. ہن تے اے بھی بات مک گئی ہے. میرے نبی پریشان ہوئے. اللہ دے نبی اس پریشانی دی وجہ کر کے 2-3 مسئلے بنے جڑے میں دسے نے. اللہ دے نبی فرما دے نے میں مہینہ تک گھر نہیں آواں گا. حضور بالا خانہ اندر چڑھ جاندے, نماز تو فارغ ہوندے 12 خوالہ خانے اندر, اور آپ فرما دے کوئی زید نو فرمایا زید میری اجازت بغیر کسے نو نہ پہنچنے پاوے, کوئی بندہ میرے تک نہ پہنچنے پاوے. حضرت عمر نے سنیا اللہ دے نبی نے بیویاں نو طلاق دے چھڈیے. حضرت عمر آئے تے کہندے نے جا زید اللہ دے نبی نو عرض کرو عمر آئے, عمر جناب نو ملنا چاہتا ہے. میرے نبی فرمایا کوئی اجازت نہیں. حضرت عمر دوسری مرتبہ عرض کر دینے سونیا زید سونے محبوب نو آکھو عمر آیا ہے, عمر جناب دی ملاقات کرنا چاہتا ہے. میرے نبی نے فرمایا کوئی اجازت نہیں. تیسری مرتبہ حضرت عمر دی زید نال گل ہوندیاں آواز بلند ہو گئی. حضرت عمر کہندے نے زید اللہ دے نبی نو عرض کرو سونیو تسی سمجھی آئے کہ شاید عمر اپنی بیٹی حفصہ دی سفارش لے کے آئے نے. نہیں نہیں سونیا میں کلمہ تہاڈا پڑھیا ہے, اگر کوئی مسئلہ ہے مینوں حکم ارشاد فرماؤ تے میں حفصہ دی گردن اتار کے جناب دے قدماں وچ لیا دھراں. ابن کثیر نے بات لکھی جی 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 میرے نبی فرما دے رہے ہٹ جاؤ. عمر جذباتی ہو گئے نے, عمر نو اندر آ لین دیو. حضرت عمر آئے آندے ہی عرض کر دینے سونیا کیا تسی اپنی بیویاں نو طلاق دے چھڈیے؟ میرے نبی فرمایا نہیں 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 عمر تینوں کس آکھے آئے؟ حضرت عمر نے الحمدللہ پڑھے آئے. اے دے بعد میرے نبی نو مشورہ دین تو پہلے انج دی اپنے گھر دی گل کر دینے. اللہ دے نبی مسکرائے. تسی نہیں سمجھے بات, کسے نو مشورہ دینا ہوئے پہلے او دا مائنڈ سیٹ تے درست کرو. ہیں جی کہ وہ بندے دی یعنی او جڑا غصہ ہے دوسری تیسری چیز ہے انہوں تے ختم کرو نا پہلے. جی جی میرے نبی مسکرائے. پتہ لگ گیا حضرت عمر نو کیا ہوئے مطالبے ہوئے نے کیوں جی کرو بیویاں دی طرفوں تے بیٹی سی حضرت حفصہ میرے نبی دی بیوی سی, حضرت عمر دی بیٹی سی. کیوں جی اللہ اکبر اللہ. پتہ لگ گیا سی تے نال گل کیتی حضور میرے گھر اندر میری بیوی نے ایک دن مطالبہ کیتا میں او دی گردن ہی دبا چھڈی. اللہ اکبر گردن تے نا ہے جی اللہ اکبر. اللہ دے نبی مسکرا پہ گل سن کے. جی میرے نبی نو حضرت عمر اے دے بعد مشورہ دے رہے نے سونیا اگر تواڈیاں بیویاں دنیا دا مال چاہدیاں نے انہاں نو آکھو میں نبی ہاں, نبی دے گھر دنیا دا مال نہیں ہو جچدا. میرے کولوں سونے طریقے نال کپڑیاں دے جتیاں دے مال منی دے کو جناب چیز دنیا دا سامان مال لے لو, مینوں سونے طریقے نال ہے جی میں تو انو جدا کر دینا. ادھروں مشورہ حضرت عمر نے میرے نبی نو دیتا ہے. آسمانہ تو اللہ نے حضرت عمر دے مشورے نو قرآن بنا چھڑیا. سنو اللہ دے نبی فرما دینے میرے نبی نے قرآن سنیا. سب تو پہلے حضرت عائشہ کول گئے. میرے نبی فرماتے ہیں عائشہ میں تینوں ایک اللہ دا حکم سنان لگیا ہی, اللہ رسول دی گل دسن لگیا. سوچ سمجھ کے جواب. حضرت عائشہ عرض کر دیاں نے کیا شانہ سنے نہ دیاں سونیا پہلے میں نو اتنی بات دسو تساں جو فرما گئے سو مہینہ تک گھر نہیں آواں گا. دن 29 ہوئے نے 29 دن ہوئے نے تسی گھر تشریف لے آئے. سبحان اللہ. اونا دناں در نہ جنتریاں نہ ڈیریاں کوئی تاریخ والیاں کڑیاں نہ کوئی سسٹم ایسا سی. کیوں جی لوگ دن شمار کر دے چنیاں دے دانیاں تے یا انگلیاں دے پوریاں تے. امی عائشہ نے میرے نبی دیاں جدائی والیاں گھڑیاں اپنی انگلیاں دے پوریاں تے گن گن کر کے گزار چھڑیاں. اللہ دے نبی فرما دینے عائشہ
ایسا مہینہ 29 دا چند دے اعتبار نال کوئی مہینہ 29 دا تے کوئی 30 دا اے 29 دا مہینہ پورا ہویا تے میں گھر آ گیا اپنی بات دے مطابق نالے میں تینوں میرے تے وحی آئی ہے اللہ رسول دا حکم سنان لگے آئی ابے امی نال مشورہ کر کے جواب دیویں سوچ سمجھ کے جواب دیویں اللہ دے نبی پڑھ دے نے یا ایوہ النبی قل لی ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا اگر تواڈیاں بیویاں دنیا دا مال جاندیاں نے انہاں نوں سونے طریقے نال کپڑیاں تے جُتیاں دے جوڑے کو دنیا دا مال دے دیو جدا کر دیو اوہی قرآن حضرت عمر دا مشورہ اگے میرے نبی پڑھ دے پہنے وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ اگر اللہ تے اللہ دے رسول دی محبت چاندیاں نے آخرت دی بہتری چاندیاں نے اگلی بات بعد چونی سی حضرت عائشہ عرض کر دیاں نے سونیاں اسی انج کدوں آکھیا سی سانو دنیا دا مال نہیں چاہیدا سانو اللہ تے اللہ دے رسول دی محبت چاہیدی ہے نال ہی میرے نبی پڑھ دے نے فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما ایگو جیاں نیک عورتاں واسطے اللہ نے اجر عظیم تیار کر رکھے آئے آؤ ماڑا جا ٹچ دئیے تے بات ختم ہوئے میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن میرے نبی اپنے گھر دے اندر اجرہ صدیقہ دے اندر سیدہ عائشہ فرما دیاں نے ادھرو جناب حالہ بنت خویلد آئیاں حالہ بنت خویلد نبی پاک دی سالی محترمہ ٹھیک ہے جی حضرت خدیجہ دی سگی بہن حضرت خدیجہ وفات پا چکیاں سن امی جان فرما دیاں نے حضرت خدیجہ وفات پا چکیاں سن امی جان حضرت عائشہ فرما دیاں نے حالہ بنت خویلد آ کے دروازے تے کھڑے ہو کے کہندیاں نے السلام علیکم یا اہل البیت اہل بیت گھر والے تھوڑے تے سلام ہوئے میرے نبی آواز پہچان گئے سیدہ خدیجہ نال ملدی جلدی بھیڑاں دی آوازاں بس اوقات مل جاندیاں نے نا ایویں سیدہ خدیجہ دے نال آواز ملدی جلدی میرے نبی دا گچ بھریا گیا حضرت فرماتے نے تے حالہ اللہ دے نبی جی حالہ تے پھر کیے میرے نبی نو ہی حالہ نال تے کوئی غرض نہیں میرے نبی نو تے غم خار بھی ہوئی سیدہ خدیجہ یاد آ گئیاں اللہ دے نبی دی آنکھاں چو آنسو چلے حضرت رو رہنے تے نال فرما دینے خدیجہ خدیجہ ہی سی خدیجہ خدیجہ ہی سی خدیجہ خدیجہ ہی سی حضرت عائشہ فرما دیا نے مینوں تے اس بات دا علم سی خدیجہ دا ذکر چھڑ جاندا اللہ دے نبی بند کرنے تے نہ آندے ذکر چھڑی رکھ دے تے روئی جاندے حضرت دا حوصلہ بنان واسطے میں آکھیا اللہ دے نبی جی بوڑھی عورت خدیجہ فوت ہو گئیاں نے او دے بعد اللہ کریم نے تو ود بیویاں عطا فرما چھڑیاں نے کہ خدیجہ خدیجہ لائی ہوندی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم رو پے حضور دی ہچکی بد گئی میرے نبی دی آواز بلند ہو گئی رنگ سرخ ہو گیا کہ میرے نبی دیاں سرخ ہو گئیاں رو رو کے اللہ دے نبی دی زوجہ محترمہ میری تیری امی حضرت عائشہ فرما دیاں نے اللہ دے نبی نو ویکھیا میں کہ اللہ کی بن گیا ہے میرے پاک محمد نو اج دے بعد خدیجہ دے بارے اندر کوئی گل نہیں کرنی حضور تو خدیجہ دی کوئی گل برداشت نہیں ہوندی
میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بیوی حضرت عائشہ دل اندر کہندیاں نے میں سوچ رہی ہاں اج اللہ دے نبی دا غصہ ٹھنڈا ہو جائے کدی خدیجہ دی گل نہیں چھیڑنی. حضرت عائشہ ویکھ رہیاں نے اللہ دے نبی روندیاں پھر چپ ہو گئے تے کتنی دیر چپ رہنے دے بعد میرے نبی بولے. آپ نے فرمایا میری عائشہ خدیجہ تو ود تے اللہ نے پوری دنیا دے اندر کوئی عورت پیدا ہی نہیں فرمائی. حضرت عائشہ بھی رو پئیاں کہندیاں نے مینوں رشک آ گیا. میں آکھیا اللہ دے نبی جی آخر اسی وی تے عورتاں خدیجہ وچوں کیڑیاں خصوصیاتاں سن جڑیاں ساڈے وچ نہیں نے. میرے نبی روندیاں فرماندے نے عائشہ تو نہیں جان دی خدیجہ میرے ادوں ساتھ دتے جدو زمانہ دشمن سی لوگ مینوں پتھر مار دے سن. خدیجہ میرے زخماں تے پائے رکھ دی سی لوگ مینوں پریشان کر دے سن. خدیجہ مینوں تسلیاں دیندیاں ہوئے آکھدی سی انک لتصل الرحم نالے چادر اڑا رہی ہوندیاں سن. بخاری دی حدیث ہے انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب بالحق کلا واللہ ما یخزیک اللہ ابدا. اللہ دی قسم ہے سونیا لوگاں نال صلہ رحمیاں فرمانے والے یتیماں دے سراں تے دست شفقت رکھنے والے. گل یتیماں دی آ گئی ہے میرے ایک ذہن وچ نمی گل آئی ہے میرے کول. ادھر ویکھو سعودی عرب دے اندر مدینہ پاک اندر رہنے والا ایک بندہ انہوں روز خواب آندا ہے فلاں بندہ پاکستان دے اندر انہوں تسی جناب عمرہ کرواؤ. خواب آندا پہ روز خواب آندا ہے جی بالآخر ایک دن اس بندے دا نمبر بھی خواب اندر آ گیا. بندے دا نمبر بھی یاد ہو گیا تے علماء نال مشورہ اللہ علماء نال مشورہ کردے نے اتھوں سعودی عرب دے بعد بشندے کہندے نے جی میں روز انج خواب آندا رہا اج تے نمبر بھی آ گیا اس بندے دا. تے وہ کہنے لگے اللہ نے تینوں دتا ہے تینوں عمرہ کروا دے عمرہ تے پکی سجے دی تعبیر ہو رہے دے تو علاوہ کی ہونی ہے جا عمرہ کرا دے. انہیں رابطہ کیتا اتھوں ٹکٹ بھیجیا خرچہ مرچہ بھیجیا پیچھے گھر دا کہ مہینہ اتنے رہے گا تے پیچھے گھر دے وچ خرچہ تے او جناب عمرے تے جدو گیا نا ہے جی رج کے طواف کیتے رج کے عمرہ کیتا تے مدینہ منورہ دے اندر جدو او دے کول رخصت ہون لگیا نا کہندا جی پھر پتہ نہیں اے سونے مینار تے سونیاں مسجد دیاں سونیاں جالیاں اور سونا نظام جتھے دل ہی لگدا رہندا ہے یہ پتہ نہیں دوبارہ زندگی وفا کرے نہ کرے تے چلو جاندی واری 2 نفل تے پڑھ لواں. وہ 2 نفل پڑھن لگیا 2 نفل پڑھے ہیں جی دوسری رکعت دے دوسرے سجدے اندر لمبا سجدہ ہو گیا. وہ بندے نے جا کے ویکھیا بندہ آندا کیوں نہیں گا وہ فوت ہی ہو گیا. بندہ انہیں وہ نمبر کڈ کے گھر رابطہ کر کے پوچھیا وہ دی بیوی نے دسیا انہیں کیا عمل کیڑا سی اس بندے دا. انہیں کیا عمل تے کوئی ایڈا نہیں سی نیک نوک تے ایڈا خاص نہیں سی بس اتنا سی میں جڑا ویکھیا میرے سامنے جڑا عمل ہے جدوں اپنے بچیاں دے کپڑے لے کے آندا سی نا تے نال گھر دے بچے نال والے ہمسایاں دے بچے یتیم ہو گئے سن انہاں دے بھی کپڑے نال لے کے آندا سی. جدوں اپنی سبزی لے کے آنی اپنا راشن لے کے آنا نال یتیماں واسطے بھی لے کے آنا. تے یتیماں دے منہ چو او دی بیوی کہندی یتیماں دے منہ چو میں دعا دے الفاظ سنے نے کہ اللہ جڑا ساڈا اتنا خیال کردا ہے اللہ سونیا اینوں حج کرا دے تے مدینے دیاں زیارتاں بھی کرا مسجد نبوی دیاں تے سجدے چ موت دے دے. اے یتیماں دے منہ چو الفاظ نکل دے ہوئے او دی بیوی کہندی میں سنے
اللہ اکبر سونے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے بارے اندر سیدہ خدیجہ الکبریٰ کہندیاں کہ انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق سونیا یتیماں نال چنگا سلوک کرنے والے، بے سہاریاں دا سہارا بننے والے، حق بات تے ڈٹ جانے والے، حق والیاں دی سچیاں دا ساتھ دینے والے، اے جے ترجمہ جو اصل مفہوم ہے، سچیاں دا ساتھ دینے والے۔ سونیاں میں قسمہ کھا کے آکھنیاں بخاری اندر انہاں جملیاں تو پہلے الفاظ موجود نے، ترجمے دلاد نال تے بعد وچ پڑھے جا سکدے نے، گل یہ تو چک دیاں نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا، اللہ دی قسم ہے اللہ وہ جی بندیاں نو ہرگز ضائع نہیں فرمایا کر دے۔ میرے نبی فرماتے نے ایشا تو نہیں جان دی خدیجہ میرے ادوں ساتھ دیتے جدو زمانہ دشمن سی، لوگ مینوں پتھر مار دے سن، خدیجہ میرے زخماں تے پھائے رکھ دی سی، لوگ مینوں تنگ کر دے سن، مینوں بہت زیادہ پریشان کر دے سن، خدیجہ مینوں تسلیاں دیندی سی۔ خدیجہ میری او بیوی ہے جدے چو اولاد والی اللہ نے مینوں نعمت عطا فرمائی۔ میرے نبی فرماتے نے خدیجہ نازو نعم اندر پلی ہوئی میری خدیجہ شیب ابی طالب دی گھاٹی اندر 2 سال پتے کھاندیاں میں ویکھیا، کھا کھا کے گٹھلیاں بیراں دیاں سکے بیراں دیاں منہ چ رکھ کے، سکیاں کھجوراں دیاں گٹھلیاں منہ چ رکھ کے چوس کے اللہ دے شکریہ ادا کیتے۔ میری خدیجہ نازو نعم اندر پلی ہوئی میری خدیجہ بھکا نال پیلیا ہو گیا، یرکان ہو گیا، اس سے بیماریاں نال اپنے اللہ کول چلیاں گئیاں۔ خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ ہی سی۔ میرے نبی کتنی دیر روندے رہے، خدیجہ ہی کہندے رہے، اس واسطے گل تے سمجھ آئے گی۔ عرش والے فرمایا ہے فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ گل بہت دور جا رہی سی، میرے رسوں گل وار ہو گئی، اگر کوئی منٹ زیادہ لگ گئے ہون تے میں تواڈے تو ایڈوانس معذرت کرنا، کیوں جی اللہ تواڈے اس پیار نو قبول فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ آپ دوستاں دی جڑے بندے فوت ہو گئے نے انہاں واسطے دعاواں کرنیاں نے۔ عبدالرحیم دے والد انہاں دا نام ہی محمد یوسف سی، محمد یوسف مہار مرحوم اللہ تعالیٰ اپنی رحمت نال انہاں نو کروڑ جنت الفردوس عطا فرمائے، اور اللہ تعالیٰ انہاں دے جی اسی طرح جناب دعا کرنی ہے کہ انہاں واسطے کہ اللہ دی مغفرت فرمائے، تے اے جڑے انہاں دے بیٹے نے نا جی عبدالرحیم اور عبدالغفار، اللہ انہاں نو نیک اور صالح نرینہ اولاد عطا فرمائے، انہاں نو بھی تے جنہ ہوراں کولے نہیں انہاں واسطے بھی دعا کرنے ہاں، انہاں دے والد واسطے بھی دعا کرنی ہے، انہاں دی والدہ واسطے صحت دی دعا کرنی ہے۔ اللہ سڑی بہن نو صحت والی تندرستی والی لمبی زندگی عطا فرما۔ اے بچیاں دیاں رونقاں بہاراں ویکھدیاں تے بچیاں نو کہندیاں سن قاری صاحب دعا کریا جے میرے پتراں نو اللہ پکا نمازی بنا دے۔ واہ ماں ہوندی اینو کہندے نے ماں۔ میرے والدین واسطے دیکھ میں بیٹے دا رشتہ تلاش کر رہے ہوں، اللہ کو نیک گھر ٹھیک ہے ٹھیک ہے، یہ بھی دعا کرنے ہیں۔ میرے شیخ واسطے حکیم صاحب اور ماسٹر صاحب اور واسطے دعا کرنی ہے، اللہ انہاں دے والدین دی بھی مغفرت فرما دے، اور بیٹے واسطے رشتہ اللہ اتنا سونا اتنا اچھا کوئی نیک صالح عطا فرمائے کہ انہاں دے گھر نو ایسا سنبھالا ملے، ایسا سہارا بنے، انہاں دے گھر دے اندر بہار لگ جاوے تے قیامت تک نیکی دے سلسلے لڑیاں چل دیاں ہی رہن۔ ایڈی وڈی دعا ہے جی، اللہ اکبر اللہ اللہ۔
ਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਜੀ ਸਾਰੇ ਬਿਮਾਰਾਂ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਦੁਆ ਕਰਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਦੇ ਨਾਲ, ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲਾਂ ਦੇ ਨਾਲ। ਔਰ ਇਹਨਾਂ ਦੇ ਚਾਚਾ ਜੀ ਅਬਦੁਲ ਜੱਬਾਰ ਮਾਰ ਉਹ ਵੀ ਅੱਲਾ ਨੂੰ ਪਿਆਰੇ ਹੋ ਗਿਆ, ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਵੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਦੀ ਦੁਆ ਕਰਨੀ ہے، ٹھیک ہے بھی آؤ دعاواں کریے، اللہ تبارک و تعالیٰ دنیا اور آخرت دی بھلائیاں عطا فرمائے۔ اتنا قرآن اللہ دی توفیق نال تہاڈیاں دعاواں نال پڑھیا گیا، شاید ہی کسی